پاک فضائیہ نے بھارتی جارحیت دا بھرپور تے منہ توڑ جواب دتا۔ پاک فضائیہ نے دشمن نوں دندان شکن شکست دین وچ اہم کردار ادا کیتا۔ ایئر چیف مارشل ظہیر احمد بابر سدھو دا ایئر ہیڈکوارٹر اسلام آباد وچ معرکہ حق دا 1 سال مکمل ہون دی تقریب نال خطاب۔ آکھیا، پاکستان دے سائبر شاہیناں نے دشمن دی سائبر سیکیورٹی نوں تباہ کر کے رکھ دتا۔ سرینگر توں بھنڈاٹہ تک پاک فضائیہ نے دشمن نوں سبق سکھایا۔ وزیراعظم شہباز شریف دا 1 روزہ دورہ اتے گلگت روانگی۔ گورنر سید مہدی شاہ تے نگران وزیراعلیٰ جسٹس ریٹائرڈ یار محمد نے وزیراعظم دا استقبال کیتا۔ وزیراعظم دے نال گورنر تے نگران وزیراعلیٰ گلگت بلتستان دی وکھ وکھ ملاقات۔ گلگت بلتستان وچ ترقیاتی منصوبیاں تے پیش رفت، امن و امان تے ہور صوبائی امور تے گل بات۔ وزیراعظم گلگت بلتستان دے وچ مختلف منصوبیاں دا افتتاح کرن گے۔ تجدید توانائی، سیف cities, leap top scheme, youth business تے ایگری لون سکیم شامل۔ وزیراعظم شہباز شریف گلگت بلتستان دے وچ چار دانش سکولاں دا سنگ بنیاد وی رکھن گے۔ وفاقی وزراء احسن اقبال، اویس لغاری، عطاء اللہ تارڑ، امیر مقام، عبدالعلیم خان وی وزیراعظم دے ہمراہ موجود نیں۔ ڈاکٹر خالد مقبول صدیقی، مشیر وزیراعظم رانا ثناء اللہ تے معاون خصوصی طلحہ برکی وی وزیراعظم دے نال نیں۔ تاریخی معرکہ حق نوں 1 سال پورا، پاکستان دے ہتھوں بھارت نوں شکست، تاریخ دا ناقابل فراموش باب۔ I S P R دے مطابق دشمن دیاں تیاریاں توں باخبر اے، بلکہ پاکستان دے خلاف کسے وی جارحیت اتے زیادہ طاقت نال جواب دتا جاوے گا۔ پاک فضائیہ دی کامیابیاں نے جذبہ حب الوطنی نوں ہور مضبوط کیتا۔ معرکہ حق وچ پاک فضائیہ دیاں جدید جنگی تیاریاں دنیا نال ثابت ہوئیاں۔ I S P are the اج دوپہر 2 وجے اہم پریس کانفرنس ہووے گی۔ D G I S P R دے ہمراہ پاک بحریہ تے پاک فضائیہ دے سینئر افسران وی ہون گے۔ قوم اک ہو جاوے تے دنیا دی کوئی وی طاقت اس دیاں بنیاداں نہیں ہلا سکدی۔ نائب وزیراعظم اسحاق ڈار دا معرکہ حق دا 1 سال مکمل ہون اتے پیغام۔ آکھیا، اج ساڈی قومی تاریخ دا اک فیصلہ کن باب ہے۔ معرکہ حق وچ قوم دا اتحاد ساڈی سب توں وڈی طاقت ثابت ہویا۔ معرکہ حق مستقبل دی سمت دے تعین دا اک عہد ہے۔ مسلح افواج دے بہادر جواناں دے نال جیہڑا ہے او تعاون کیتا جائے گا۔ افسران نوں سلام وی پیش کردے ہاں۔ امریکی صدر ٹرمپ نوں ایران نال چھیتی معاہدے دی امید۔ آکھیا، ایران وچ اسی اوہناں لوکاں نال گل کر رہے ہاں جیہڑے ڈیل کرنا چاہندے نیں۔ ایران نے معاہدہ نہ کیتا تے بمباری دوبارہ شروع کراں گے۔ ایران نوں ایٹمی ہتھیار حاصل نہیں کرن دیاں گے۔ ایران نال براہ راست امن مذاکرات دا سوچنا قبل از وقت ہے۔ ایران دا آبنائے ہرمز وچ تجارتی بحری جہازاں دی مدد کرن دا اعلان۔ ایرانی میڈیا دے مطابق ایرانی بندرگاہاں جہازاں نوں مدد تے طبی خدمات فراہم لئی تیار نیں۔ ہرمز سمیت علاقائی پانیاں وچ موجود جہازاں لئی پیغام دتا گیا۔ دوجے پاسے امریکہ تے ایرانی بندرگاہ جان والے خالی آئل ٹینکراں نوں روک لتا گیا۔ تے پاکستان تے آسٹریلیا دے درمیان ون ڈے سیریز، آسٹریلیا دی ٹیم جیہڑی ہے او 23 مئی نوں اسلام آباد اپڑے گی۔ پہلا ون ڈے 30 مئی نوں راولپنڈی وچ کھیڈیا جاوے گا۔ دوجا تے تیجا میچ 2 تے 4 جون نوں لاہور وچ کھیڈیا جاوے گا۔